عشق معیار خدا دے مصعب بن عمیر دے کلمہ نو ویلے چی مسلمان شا کلمہ ویلا پلاری غیر دین دے ورتا پتاو لگے دا چی داد نے بے دخل کا دا تن جامیم تیو وستلے دا کور نے بہر کا مور پی خپکی دلائے و سادر ورلور کا اگا سادر زان نتاو کڑے و دا نبی علیہ السلام خدمت کے حاضر شا ورز تیرے دی تیرے دی دا جہاد ورز راغلی جہاد کی شریک شا اللہ ورد مرگ دا شہادت ورکا او چکل شہید شا نو صحابر آغلل یا رسول اللہ دوم رکا پڑنشتا مصعب بن عمیر شہید شا چی سر ورلپی بٹکو لاش ورلپی بٹکو سر ورلپٹو خپیخ کارکی گی خپیخ ورلپٹو سر اخکارکی گی دا اللہ نبی تشریف روڑا دا سی ورت قتل سترگو مبارکو کی اوخ کی راغ للے او آسمان تے سترگی اوچھا تکڑے یا اللہ داغ مصعب بن عمیر دے سمرد عزت زندگی تیرا ولا سمرد آرام و سکون زندگی تیرا ولا یا اللہ نن ستا پا منکے ستا دا دن پا محبت کے ستا دا نبی پا محبت کے ددا حال لے چی دمرا بے اسرے پروہ دے دمرا کپڑا نشتا چی لاشور لپی پٹکو یا اللہ زدی مصعب بن عمیر نرازی ما یا اللہ تم تی رازی شا او صحابہ تاوی ددا سر پا دے کپڑا باندے پٹکی او ددا پا دے خبو باندے گیا گانے وچوی دا قیامت پا رزبا سبا دا اللہ پا عدالت کے دا گیا گانیم ددا شہادت گواہی ورکی گلے میں توخ سینے پر پتر خون بہتا تھا مگر توحید کے نعرے لگائے ہیں صحابہ نے نسبت مصطفیٰ تو بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں جو نبی کی محبت سے منہ پھیر لے دو جہانوں میں اس کا گزارا نہیں داخل محمد الرسول اللہ سرور کائنات خاتم المرسلین دے امام الانبیاء دے تاجدار حرم دے ساقی کوثر دے شافع محشر دے انسانان ور سرمینکی حیوانات ور سرمینکی نباتات ور سرمینکی جمادات ور سرمینکی زکا پٹول کائنات کے اعلا دے اولا دے اطہر دے اکرم دے مکرم دے جامع الکمال رب العالمین وعدی دی دے کامیابی میار سدے علماء کرام تشریف فرما دی تاسو پختنو کئی تپوسو کئی پتبو لگی فتبعونی یحببکم اللہ دا اللہ دنبی سرمینکی ربا منکے اتباب کے وعدہ دا اللہ دا نبی پا طریقہ نکاح دا اللہ دا نبی پا طریقہ منز دا اللہ دا نبی پا طریقہ اخلاق دا اللہ دا نبی پا طریقہ زندگی دا اللہ دا نبی پا طریقہ حقوق اللہ دا اللہ دا نبی پا طریقہ حقوق العباد دا اللہ دا نبی پا طریقہ وقت جان مال تن من دن با دا اللہ دا نبی پا محبت باندے قربانے رب العالمین عالمین وعدہ کڑی دا فتبعونی یحببکم اللہ زویم چی رب منی او پیغمبر نمانی شپ لعنت چی می رہبر نمانی دے بدنصیب جہنم تبزی چی منیاز بین دوست اکبر نمانی چی پا وحدت دا گلاب کی خود مالیار دا ازل سوری بیل بیل دا گلو شپ یو سوری بدل دا نبوت گلونا یو لک سلیری زرا یو غنچشو پتا پا نبوت کی غورا دا غرنگ رنگ گلونا پا بوی دا یو بل بیل رب دا غنچی پا شکل پا محمد بلل دا مقام اللہ ورکڑے اختصہو من بین الانام دا خود خوش علی خبر دا چی رب العالمین زد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا امت کی پیدا کرے ما ہر یو حسین اینکی گوری چی زدیر کلیم چی نور سپگمی ترینش
شرمیگی رخصار دغسی وی اویس قرنی وارغا خونا وویستل سو جوا وجه داو چی دی منی اظهار دغسی وی پتاو دو شگو لغڑی دو قربان دو لطانو بلال تا اگو رئی دی منی بیمار دغسی وی دا مقام اللہ ورکڑے اے مسلمانانو یاد سا